بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام باشعور اور باغیور دوستاں نوں بندہ ناچیز مظہر نمانے دا محبت بھریا سلام۔ دوستو، دو چار دوہڑیاں دی حاضری۔ اج مینوں حکم ہویا ہے انہاں میرے ویراں دا، انہاں میرے بزرگاں دا، انہاں میرے بھراواں دا، جنہاں دے پیارے، جنہاں دے لخت جگر، جنہاں دے راج دلارے روزگار دے سسٹم which یا کاروبار دے حوالے نال بیرون ممالک گئے ہوئے نیں، مختلف ملکاں وچ، انہاں دے وارثاں دا حکم ہے کہ جناب دو چار دوہڑے ساڈی طرفوں وی جناب ہو جاون۔ میں آکھیا جی میں تابعدار، کیونکہ دوستو، جدوں اسی اپنے ویراں نوں، اپنے بھائیاں نوں جدوں اسی باہر بیرون ملک بھیجدے آں نا، اس بڑے سانوں چاء ہوندے نیں، بڑیاں سانوں خوشیاں ہوندیاں نیں تے بڑے اچھے طریقے نال اسی بھیجدے آں، بڑیاں امیداں نال سانوں وابستہ ہوندیاں نیں۔ تے فیر کجھ دناں بعد جدوں سانوں انہاں دی یاد ہوندی، یاد کدوں ہوندی؟ جدوں کوئی اچھا تہوار آوے، بس عید دا موقع آ جاوے، کسے عزیز دی کوئی شادی آ جاوے، قریبی عزیز دی، یا کوئی عزیز فوت ہو جاوے، تاں اس وقت محسوس ہوندا ہے، پردیسیاں نوں وی پردیس محسوس ہوندا ہے، اودوں سانوں وی محسوس ہوندا ہے کہ اساں اپنے ویر نوں، اپنے جگر نوں، اپنے پیارے بھائی نوں کیوں اساں پردیسے بھیجیا ہے۔ اس حوالے نال ہن میرے جے پردیس وچ ویر گئے نیں، انہاں دے جیہڑے پچھے پیارے ہن نا، او ہن کیہڑے رنگ نال، کیہڑے انداز نال، کوئی پیار نال آکھدا ہے واپس آ جا، کوئی دھمکی دے کے آکھدا ہے، تے کوئی مطلب انہاں نوں ہر بندہ اپنا مان تے دعویٰ ہوندا ہے نا جی۔ اس حوالے نال میں دو چار شعر سنانا چاہنا کہ پہلا دوہڑا جناب پردیسی بھائیاں واسطے کہ توئیں آکھیا جھپدے ہٹ آساں، توئیں آکھیا جھپدے ہٹ آساں، اوئے کیوں اتنے ڈنگ لگ گئے نی؟ اوئے مجبور ایں یا پردیس دے وچ لک وکھرے رنگ لگ گئے نی۔ ایہدے درد دے دل دے بارڈر تے اوئے حسناں دے جنگ لگ گئے نی۔ او جیہڑے مار گیا اے انہاں چندریاں نوں اللہ جاندا اے زنگ لگ گئے نی۔ تے فیر اک ہور دوست جناب نا اپنے پیارے نوں یاد دواؤندا ہے کہ تیرا وعدہ جھپدے ہٹ آساں، اودے کے بنی ہوئی لجپال اے، اودے کے بنی ہوئی لجپال اے، او سرکار دے ہجر شریف چا کیتا اے، او کپشلیاں کوں پاوال اے۔ تے ساڈے مگر وسیب چا ہتھ کھیڈن، او بے آس غریباں نال اے۔ او تیرے وعدیاں کجھ کجھ کر چھوڑن، چٹے نور سمن دے وال اے۔ تو دوستو، فیر کئی ایسے دوست وی ہوندے نیں، او جیہڑے دھمکیاں لاؤندے نیں۔ دھمکی مثلاً کس طرح دھمکی لاؤندے نیں کہ جے لوڑ ای درد دی زندگی دی، اوئے پردیس دی چنتا سٹ آ، وی جے لوڑ ای ساڈی زندگی دی، اوئے پردیس دی چنتا سٹ آ، تے بن زینت اپنے دیساں دی، اودوں عارضی پکھیاں پٹ آ۔ تے اگر ساری زندگی نہیں پھٹنا، ایہو سبق زبان تے رٹ آ۔ او متاں لبھے جدائی دی جند کڈھ لے، او میرے جیندیاں جیندیاں ہٹ آ۔ تے فیر کئی واری دوست انج آندے نیں، گھر دے وی تنگ آ جاندے نیں نا۔ جدوں اچھے تہواراں تے ساڈے بھائی، ساڈے جگر نہیں ہوندے، تے فیر کئی واری تنگ آ کے ماں پیو وی ایہہ گل آکھ لیندا ہے کہ بیٹا، اگ لا پردیس دی دولت نوں، سانوں وطن دی غربت ٹھیک ای۔ وی اگ لا پردیس دی دولت نوں، او سانوں وطن دی غربت ٹھیک ای۔ او میری رکھ لے لاج وسیب دے وچ، اے سارا ملک شریک ای۔ تے میتھوں تیرے بارے طنزیہ پچھدا اے، او تیرے شہر دا ہر وسنیک ای۔ او پچھاں جھپدے ہٹ جیویں جاندا اے، سر لیندی درد اڈیک ای۔ تے کئی واری دوست، انہاں دے جیہڑے پیار کرن جی ہوندے نا، تے چوکھا پیار کردے نیں، فیر او وی دھمکیاں لاؤندے نیں جناب کہ میں تاں، عرض میں کردا کہ میں تاں اجن وی توئیں دے راہ پیا ویہنا۔ او لڑ درد غریب دے لگ آ، او لڑ درد غریب دے لگ آ، بھئی تینوں سنگواں سنگت دا تاج پویساں، لاہی سر توں مانگویں پگ آ۔ بھئی کیتے وعدیاں آلی مندری وچ، او جڑ سنگواں پیار دا نگ آ۔ او تینوں پچھنیاں یار چتیسیں نہیں، او میرا بن تے مہیدر وگ آ۔ کئی ایسے پیارے دوست ہوندے نیں دوستو، انہاں جاون نال گھر تے کی، محلہ کی، پنڈ کی، پورا شہر جیہڑا ہے نا، او ویران ویران نظری آوندا ہے۔ تے فیر پچھوں پیارے انہاں نوں آکھدے نیں، خط لکھدے نیں یا فون کردے نیں۔ تے جدید دور فون دا دور آ گیا، اس دور خط و کتابت ہوندی سی۔ تے فیر دھمکیاں اودوں نہیں چس دیندیاں سی جدوں ایہہ خط دھمکی جا رہیا۔ بھئی وطناں دیاں رونقاں، اوئے وطناں دیاں رونقاں واپس لے آ۔ اوئے ہن دل پردیس توں چا لے، تے ہک وس نہیں اوڈھر اکھیاں دے، دوئے سارے بھار چوا لے۔ تے میرے صبراں دے کشمیر وچوں، اوئے او دردی فوج ہٹا لے۔ او تینوں جگ لجپال سدیندا وتسی، گل درد غریب نوں لا لے۔ تے فیر جناب کئی واری انج ہوندا تے بندے انہاں نوں یاد دیواؤندے نیں بھئی دھمکی نال، دھمکی دے کے آکھدے نیں بھئی کدوں کدوں مک ونجے پتہ نہیں زندگی دا۔ او کدوں کدوں مک ونجے پتہ نہیں زندگی دا۔ او دیو جیندیاں چاڑھ کے وگ آ، بھئی دے سنگویاں رونقاں وطناں نوں، اے پردیس اجاڑ کے وگ آ۔ تے لاہ روون درد غریب دے مگروں، اوئے انہاں نال وگاڑ کے وگ آ۔ او چس تاں اے ادھلیاں سنگتاں دا، پوئیوں ورقہ پاڑ کے وگ آ۔ بڑی مہربانی دوستو، ایسی میرے ویراں نوں، میرے جیہڑے ویر پردیس وچ ہن، خاص کر کے جناب رانا ساجد صاحب فرام چاہ یوسف، ڈسٹرکٹ سرگودھا، حال مقیم سعودی عرب، جناب رانا سیف اللہ صاحب، حال مقیم سعودی عرب، اور جناب مہر محمد یار فرام عراق، اور جناب مہر اصغر علی ہرل صاحب، جناب حال مقیم عراق، اور میرا بڑا لوڈا جیہا بھرا جناب ارسلان بھٹی صاحب، حال مقیم عراق۔ ایہہ تساں ویراں دی نذر جناب۔ تے اک میرا بہت چنچل جیہا ویر ہے، اوہنوں تک پنجابی دی گھٹ سمجھ آندی جناب، یاسر ورک صاحب، حال مقیم یورپ۔ تساں ویراں نذر کیتا ہے بھئی تسی ہن مہربانی کرو تے ہن اک واری واپس وطناں تے آ جاؤ تے جناب سانوں خدمت دا موقع دیو جناب۔ بڑی مہربانی، thank you.